السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تے جناب، اسی پیلیاں چ آئے آں۔ مکی تے وڈی وڈی ہو گئی تے ہن ایہنوں اسی نا جیہڑی چوڑے پتے والی ہے جڑی بوٹی، اوہنوں مارن دی سپرے کروا رہے آں۔ کیوں بابا؟ ہاں جی۔ آکھدے نیں بھئی مکی رک جانی۔ نہیں رکے گی۔ ہاں؟ نہیں رکے گی۔ نہیں رکے؟ انشاءاللہ نہیں رکے گی۔ تے ادھرلی دو کنالاں تے صاف ہو گئیاں کئی دیاں۔ ہاں جی، اوہ کچھ تھوڑی جیہی رہندی اے، باقی صاف ہو گئی۔ ایہہ جیہڑی سپرے صرف چوڑے پتے والے نیں؟ چوڑے پتے والے واسطے۔ اچھا۔ ہاں جی، نوکدار پتے نوں نہیں کم لوے گی۔ ایہہ کیہڑی، گینگ دی اے؟ نہیں جی۔ آ ایتھے پچھلے بنے تے۔ نہیں تے ایہدے نال ہن کوئی پتہ لگ جاسی؟ کیوں بھئی؟ اس پیمانے نال لگ جاندا پتہ؟ اوہ رکھیا رکھیا۔ ایہہ بوتل وچ کتنے پیمانے؟ کتنے پیمانے؟ ایہدے چ 250 ML۔ اچھا۔ ایہہ مطلب تن پیمانے ہک ٹینکی لگنے؟ پچھلے دناں چ نا اک ہوا دا بلا آیا تے اک دوست آ تے اوہدی نا مکئی لمی ہو گئی۔ اوہدا وزٹ کروں آئے بھئی اوہ تاں ہو سکدی اے کہ دوبارہ اوہ سر چیسی کہ نہیں چیندی۔ اس پاسے جاندے پئے آں، تہانوں وی وکھینے آں۔ اور اگر کسے کوئی دا حل ہووے کوئی تاں جناب کمنٹ باکس وچ دس دیوے۔ آ دیسی اے؟ ہاں۔ تے ادریس والی دیسی اے؟ اوہ جناب نا جیہڑی ہوا آئی اے، اوہ بیچارے دی مکئی نے چھلی چائی ہوئی اے تے ساری لمی ہو گئی۔ میں تہانوں وکھائینا بیک کیمرہ۔ اچھا، اچھا۔ ایہہ ویکھو نا جی، ساری بیچارے دی لمی ہو گئی۔ آئے بابا، ہن کیہڑی منی بنی کھڑی اے؟ ایہدے ہیٹھ جی ڈنگر بنھی رہے نیں۔ ہاں۔ ایہہ چھاں تے بندے جیہڑے نیں نا، ڈھور بنھ بنھ رہے نیں۔ ایہہ جیہڑی چھاں تسی ویہندے پئے او ناظرین، ایہہ جیہڑی پچھے بنی کھلوتی تے جناب ڈنگر بنھدا اے۔ ہاں جی۔ رائے ادریس بھٹہ۔ ہاں۔ رائے ادریس بھٹے دی جیہڑی اے نا مکئی، اللہ توکلی جے سر چا وی لوے نا، ہاں جی۔ تے گنجائش اجے ایہدے چ ہے۔ ہے گنجائش۔ ہے گنجائش۔ کہندا مڈھوں پٹی گئی، مڈھوں ایہہ کائی نہیں پٹیجی۔ لمی ہو گئی۔ لمی ہو گئی تے اگوں سر چا وی لوے تے چک ہو سکدا جی۔ اوہنوں مشورہ دے کھاں، اوہنوں آکھ ایہنوں۔ فکری ایہنوں۔ اللہ توکلی۔ اوہنوں آہنے آں فکری اللہ تے توکل تے ایہنوں چھڈ دے۔ ایہنوں چھڈ دے، ایہنوں ہوون دے۔ چھلی اس چا جانے۔ چا جانے۔ ایہہ جناب ناظرین، اسی اس سڑک تے آندے جانے آں۔ ایہہ مہر صاحبان نے نا بڑی سوہنی سڑک بنائی اے، میں نا دل خوش ہو گیا۔ کیوں جی، ایہہ کیہنے بنائی اے؟ ایہہ جی مہر مالے نے بنائی اے، مالا فتیانہ۔ اچھا، ایہہ یار نا، اگے وی توں محسوس کیتا ہوسی، چک دا کوئی فلاحی کم ہووے، اس مہر صاحب توں بعد پچھے بس۔ بندے نے حصہ لینا لازمی۔ اس بندے حصہ نہیں لینا، اوہ مکمل کرنا اس بندے نے۔ مکمل کرنا۔ ہن جے جناز گاہ تے اوہ اس بندے مکمل کیتا۔ خواب آ 84 دا۔ ایتھے جناز گاہ کدوں بندا ہا؟ ایتھے جناز گاہ نہیں بن سکدا ہا۔ ایتھے جناز گاہ نہیں بننا۔ تے ایہہ مکمل کیتا تے مہر مالے نے کیتا اے۔ اچھا، نیک آدمی۔ نیک آدمی، بہت اشد نیک آدمی اے۔ تے اوہنے جناب، ایہہ ساڈا اک چک دا بندہ اے، پولیس وچ وی ہا۔ تے اتنا نیک آدمی، کوئی فلاحی کم ہووے، چک دی کسے نکر تے ہووے، جداں اوہدا آن جان ہووے یا نہ ہووے، خاص کر رستہ۔ تے جناب، بازار اے، گلی اے۔ اس بندے نے نا، ساڈے کول تے نہیں اے، بہرحال اس بندے نے جناب حصہ ضرور لینا ہوندا اے۔ آہ سڑک اوہنے بنائی جنوں بھئی پانی کھالے چ آوے، ٹپن لگن دی بڑی سہولت بن گئی۔ ہاں جی۔ چلیے جی بابا۔ چلیے جی۔ ویکھنا یار کیڈا پنڈاں دا ماحول اجے وی خوبصورت۔ لے وی شہیدیا۔ بس کر، دھمی دی ویڈیو بنائی جاندے نیں۔ شہیدا ہن آیا۔ ایہہ جی ساڈے پنڈ دا نا آخری بازار اے، جیہدے وچ نا جناز گاہ اے۔ ایہہ سامنے جناز گاہ اے، ایہہ جیہڑی تہانوں نظر آ رہی۔ ایتھوں موڑ موڑیے تے پنڈ چوں بندہ باہر نکل جاندا۔ ایہہ بندہ ویہندے پئے جیہدی مکئی اے۔ تے میں دعا کردا پیا اللہ پاک ایہنوں دن دگنی رات چگنی ترقی دیوے۔ میں جی حاجی صاحب ہوراں نوں چھڈنا اے۔ بس چھڈن واسطے آئے۔ ایہہ جی جیہڑا اے جی، ایہہ بابو لوہار، ایہہ پیٹر دا کوئی وی کم ہووے کسے قسم دا، بابو لوہار نوں لے جاؤ کھوہ دے وچ، بھاویں 60 فٹ ڈونگھا کھوہ ہووے، ہاں۔ اوتھے جا کے کم کر لیندا۔ کیہڑا کیہڑا ٹیوب ویل اے جیہڑا تینوں اوکھیاں کیتا وے؟ ایہہ بڑا اوکھا کم آ۔ کچے ٹیوب ویل ای اوکھے کردے نیں زیادہ، کچے کھوہاں۔ اچھا، سپ نکلے؟ سپ پیراں دے ہیٹھ آ جاندے۔ حقیقت؟ حقیقت گل اے، پیراں دے ہیٹھ آ جاندے سپ۔ فکری بجے وی آنے دو۔ اسی وچ چار چھ سٹے چا، اوزار سٹے چا نیں تھلے۔ استاد باہر آ گیا سی۔ کیہڑی جگہ تے؟ آ ایتھے اتلے پاسے آ۔ اچھا، پمپ دا کردے، موٹر دا وی سارا؟ سارا، بجلی دا وی، الیکٹریشن دا۔ الیکٹریشن۔ الیکٹرانکس دا وی کریندا سارا۔ اے بابو لوہار ہے جناب، کیا بات ہے، بابو لوہار نہ ہوندا تے ٹیوب ویل ساڈے بند آ۔ اے جناب جیہڑا تسی بندہ ویکھدے پئے، جیہڑی تسی پہلے مکئی ویکھ رہے او، اس بندے دی ہے جیہڑی ڈگ پئی ہے۔ اور اے بندہ نا بڑا پریشان آ۔ صاف ظاہر ہے، جیہڑا زمیندار بندہ ہوندا، اوندی کیتی کردی محنت اگر ضائع ہو جائے تاں اوہنوں پریشانی تاں ہوندی۔ اینوں اسی تسلی دے رہے آں کہ مکئی نے سر چا جانا، مکئی نوں اتنا کوئی نقصان نہیں ہویا۔ اے آکھدا پیا بھئی 25,000، 2 کنالی پیا دیا۔ کتنی لکھدی پئی؟ 2 کنالی۔ اچی بول پاؤ۔ پٹھیاں والے لئو آن۔ پٹھیاں والے، پٹھیاں والے۔ انہاں ویکھ لئی، پکا لینی، نہ دیویں، آکھے لگ جان۔ صحیح ہو۔ اے کتنی تیری ہے، کتنی؟ 4 کنالی۔ 4 کنالی تے 25 تے 25، 50؟ ہاں۔ یعنی کہ لکھ دی لیندے ہاں۔ نہیں جی، 50,000۔ 50,000 دی دو۔ جے تیری 2 کنالی 50,000 دی نہ ہووے، آپاں اتنے بندے تے آڈینس نہیں سندی پئی، توں 50 میرے کول لے لے۔ صحیح ہو گیا، صحیح۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ اوہنوں چپ کر کے اوہنوں ویچی ووچی نہ۔ کیوں بابو لوہار؟ ہاں، صحیح ہے۔ جاندی ہوئی تاں اسی اوہدا سیلڈ بنا کے اتھے رکھ دیساں۔ سیلڈ آپ بنا۔ کیوں جی؟ کامیاب ہے۔ اچھا، کدی اللہ کامیاب کرے اینوں۔ لے یار، ساڈا سارا کاروبار ایندے ہتھ ہے۔ بابو لوہار۔ بجلی دا ہے۔ اگے اک جبرو لوہار ہویا، جبرو لوہار ہویا تو سائیاں نوں بھجایا۔ اے بابو لوہار ہویا۔ لوہے دا ہے۔ جدوں دا بابو لوہار ہویا ہے، اے ساڈی لوڈ شیڈنگاں بھجا دتی۔ کسے قسم دے الیکٹریشن دا کوئی کم ہے، او سارا بل پرسوں کئی لے گیا، پچھ کے کیویں جوڑی ہے۔ ہاں۔ اچھا۔ ساڈے کول تے بالکل نا اتنی ہیلپ کردا ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اللہ اینوں زندگی بابو لوہار، پنجابی وسیب والیاں نوں کوئی پیغام دے۔ پنجابی وسیب والے۔ پکی دیوی۔ کوئی چنگی گل دس بھئی کی کرنا چاہیدا۔ انہاں نوں چاہیدا نمازاں پڑھن، بندیاں نوں چاہیدا ہے کہ او تے ہے نا، اللہ دی عبادت ہے۔ جیہڑا بجلی دا حال ہویا کھڑا ہے، مہنگائی دا، اوندے بارے کی آکھدا؟ چپ کر کے پلیٹاں سولر لا۔ سولر پلیٹاں لا لے۔ ہڈو نال بیٹریاں رکھ لے۔ توں اک او لیاندی آہی، او ایڈی جی مشین۔ او میں ڈائنمو لیاندی۔ بنائی کون دی؟ ڈائنمو میں، او دی وڈی ڈائنمو ہے۔ او میں 6 دے فیڈر تے چلائی ہے، ڈیزل انجن اپنا پانی والے تے۔ عزیز صاحب۔ جیندے وچ پانی وی پوندا ہے تے ڈیزل پوندا ہے۔ اس تے میں چلائی ہے، او ڈائنمو ہے 10 ایمپیئر دی وڈی ڈائنمو ہے۔ تیرے نال مینوں کم ہے۔ مثلاً کہ او میں چلائی ہے، تقریباً او 10 گھراں نوں بجلی دے سکدی ہے۔ اوہنوں چلا پلیٹاں پلوٹاں تے، اللہ دے بندے۔ اوہنوں میں چلاون دا اک نظام ہور لایا۔ کیہڑا؟ میری صلاح ہے، او گیٹ لے کے نا دو ترے، اوہنوں پہلے تھوڑا جیہا موٹر تے، ٹوکے دی موٹر تے گیڑ کے، جس ٹائم او بجلی پیدا اس کرنی نا آدی اس موٹر تے، اوہندا ادوں سوئچ کڈھ کے رڈ تے دے پچھے لا دے۔ ڈائنمو لے پچھے تاراں موڑ پچھے۔ بڑا کم ہے توں کروں۔ اے ناظرین، اذان آمدی پئی، مغرب ہو گئی، نماز پڑھیے تے چلیے، اجازت دیو۔ تہانوں امید ہے کہ تہانوں اج دا ولاگ اچھا لگا ہوئے گا۔ اگر ولاگ اچھا لگا ہوئے، چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن پریس کرنا، تاکہ مستقبل وچ اپلوڈ ہون والی ساریاں ویڈیو تہاڈے تک بر وقت پہنچدیاں رہن۔ تہاڈے تے میرا رب راکھا، پاکستان ہمیشہ واسطے زندہ باد۔